اس دنیا تو ایک ہستی نے وصال کیتا ہے. میں انہوں کا نام نامی اس میں گرامی لین لگا. ہوں تک تسی نہیں بولے ہو, میں تمہیں مجبور نہیں کیتا. ہوں دا میں نام لگن لگا اور ایک ایک چہرے تے میں زیارت کراں گا کہ وہ نام مبارک سن کے نور کتنے آ جائے جنہوں دنیا سیدہ فاطمہ تو زہرا آخری ہے. میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی شہزادی اور چپ نہیں رہنا. حضور دی پاک لخت جگر, حضور فرمایا الفاطمہ بدعت منی, فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. باقی جماعتی پورا جماعتی ثانی پورا مہینہ اس مسجد کے اندر حضرت ابو بکر صدیق دا ذکر آپ کرتے رہے نا گیتا. پھر جناب حضرت سیدنا عثمان غنی دا ذکر ہویا. پھر جناب سیدنا حضرت عمر فاروق اعظم دا ہویا. تو یہ مطلب ہے اہل سنت دی مسجداں جنہ دے اندر محبوب دے صحابہ دا ذکر بھی ہوتا ہے اور حضور دی اہل بیت کے اطہار دا بھی ذکر ہوتا ہے. تو قیامت تک یہ 3 رمضان کوئی مولوی مفتی پیر سیدہ پاک زہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہ آپ او کائنات سب تو اعلیٰ عورتوں وچوں سب تو اعلیٰ پاک محبوب دی شہزادی ہے. مرداں دے اندر خلیفہ بلا فاصل افضل الخلق بعد الرسول بالتحقیق. میں نام لگن لگا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. یہ اہل سنت دا اجماع ہے کہ حضور تو بعد کائنات دے اندر مردہ دے سب تو اعلیٰ ابو بکر صدیق نے اور سیدات نساء اہل تے عورتاں وچوں اگر کوئی بہترین اعلیٰ ہے تو سیدہ فاطمہ تو زہرا نے. تو آپ سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ آپ محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا پیار ویکھو. آپ جدوں حضور تشریف گھر رکھ دے ہو میں نا تو سیدہ فاطمہ تو زہرا اندر تشریف لے آویں نا تے حضور اٹھ کے کھڑے ہو جاندے آئے. جدے آمن تے حضور کھڑے ہو جاویں. انہاں دا ذکر باعث رحمت ہے, انہاں دا ذکر باعث کرم ہے, انہاں دا ذکر باعث بخشش ہے, انہاں دا ذکر کرنا رسا رب راضی ہو جاندہ ہے. مسلمان بھائیو, میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم سرکار بارو گھر تشریف لے کے آئے. اماں خدیجہ الکبریٰ مومنہ دی پہلی اماں فرما دیا نے 9 مہینے میرے پیٹ دے اندر ایکو کم کرنا میرے پیٹ دے اندر سیدہ فاطمہ دا نور آیا ہے. اماں خدیجہ فرما دیا نے 9 مہینے متواتر میرے جسم وچوں خوشبوواں دے ہلے ہوندے رہنے. فرمایا آخری رات جدوں میرے دن پورے ہو گئے, بچہ جمن دا ٹائم نیڑے آیا ہے, میں ویکھے آئے میں کلی گھر وچیاں نال بہن بھی کوئی نہیں, ماں بھی کوئی نہیں, کلی کلی گھر دے اندر درداں شروع نے. فرمایا میں کلی روون پہ گئی. تو محبوب کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. فرمایا خدیجہ کیوں رو رہی ہیں؟ میں عرض کی تھی لج پالا میں کلیاں اس ویلے بہنہ دی لوڑ ہوتی ہے, ماما دی لوڑ ہوتی ہے. میرے کریم رو کے باہر نکلے نے. فرمایا خدیجہ پریشان نہ آئو, اللہ بہتری فرما دے گا. حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم باہر تشریف لے کے گئے نے. 4 اچھے لمبے قداں والیاں مائیاں آئیاں نے. اماں خدیجہ فرما دیا میں نہیں جان دیا می, میں پوچھے آئی آمان علی مائیو تسی کون ہو؟ انہاں وچوں پہلی مائی بولی. فرمایا خدیجہ پریشان نہ ہو, میں آدم دی گھر والی حوا آئیاں.
بولو یار مقدرہ والا دا حصہ ہے میں ہوا جائی ہاں میں ویکھیا دوئی مائی ہاتھ چ تولیہ پکڑ کے کھڑی ہے میں پوچھیا تو کون ہے وہ آکھدی ہے نہیں خدیجہ میں فرعون دی گھر والی آسیاں ہاں تیسری نو ویکھیا تھالی چاہ کے کھڑی ہے میں پوچھیا تو کون ہے وہ آکھدی ہے نہیں خدیجہ میں ابراہیم دی گھر والی سیرا آئی ہاں سارا دائیاں چار مائیاں ویکھیاں نے فرمایا میں نے ایک پیالہ دیتا ہے میں ہوٹھا نال لایا ہے درداں ختم ہوئیاں نہیں ایک نور آیا ہے حضور دا نور آئی نا لخت جگر جو حضور دی آئی بیٹی جو حضور دی آئی ایک نور آیا ہے بچی ویکھی ہے فرمایا میرے پیٹ چو نکلی ہے چہرے تے مسکراہٹ ہے سیم شکل اپنے بابے نال مل دی آئی راوی لکھ دینے حدیث والے لکھ دینے دھرتی اتے اتنا میرے پاک نبی دے چہرے نال کسے دی مشابہت نہیں آئی جتنی جناب سیدہ دی مشابہت آئی سیدہ فاطمہ ٹرینا مولا علی فرمان دن انج لگدا لائی جی میں حضور ٹر دے جا رہے نے جناب سیدہ پاک دی شکل میرے کریم نبی نال مل دی آئی حضور بارو تشریف لے کے آئے فرمایا خدیجہ سناؤ فرمان دیا میں کپڑے دے وچ لپیٹی ہوئی فاطمہ چاہ کے پیش کیتی ہیں میرے نبی نے اپنے سینے نال اپنی بیٹی نو لایا ہے حضور دیاں چشمان رحمت دے وچو ہنجو نکلیاں خوشی نال فرمایا خدیجہ سارے نبیاں دی نسل پترا تو چلی ہے یعقوب دا بیٹا یوسف آئی جناب داؤد دا بیٹا سلیمان آئی فرمایا آدم دا بیٹا جناب سیدنا شیس علیہ السلام آئے اللہ نے میں نو بیٹے بھی دیتے آئے چھوٹی عمر چ دنیا تو چلے گئے فرمایا خدیجہ میں محمد دی نسل رب نے فاطمہ وچو چلانی ہے لعاب کی پایا ہے گھٹی کی پائی ہے اسی دودھ پانے آئے یا شہد پانے آئے بچے دے منہ نال مکھی لانے آئے میرے نبی سینے نال لایا ہے منہ مبارک کھولے آئے اپنی زبان چسوائی ہے نال فرمایا من احب فاطمہ فقد احبنی ومن احبنی فقد احب اللہ فرمایا او قیامت تک آنے والے لوگوں سن لو جس میری فاطمہ نال عقیدت رکھی پیار کیتا اس میں محمد نال پیار کیتا جس میں محمد نال پیار کیتا میں اعلان پیا کرنا اس خود خدا نال پیار کیتا ہے من ابغدا فقد ابغدنی ومن ابغدنی فقد ابغد اللہ فرمایا جس فاطمہ نال ویر رکھیا دشمنی رکھی ذکر ہویا فاطمہ دا چہرے تے مرجھاہٹ آ گئی دل دے اندر سکڑاؤ آ گیا ذکر کیوں ہو رہا ہے فرمایا بغض ظاہر کردہ دے جن نے فاطمہ نال بغض رکھیا وہ کلمہ پڑھدا بھی وتے پر میں اعلان کیتی جانا او دا بغض میرے نال ہے جدا بغض میرے نال ہے اللہ فرماندا ہے محبوب اسی او دا کلمہ قبول نہیں کرنا نے اسی تے او دا کلمہ ویکھنا نہیں جدے دل وچ حسن وسدا ہے بولو یار جدے دل وچ حسین وسدا ہے جدے ایک نا لون لگایا مومن ٹھر جاندے نے فرمایا اسی او دا کلمہ قبول کرنا ہے جدے دل وچ علی وسدا ہے زہرا دی عقیدہ دے اسی او دا ہی کلمہ لینا ہے مسلمان بھائیو وقت اجازت نہیں دیندا آخری لفظاں تے اختتام کرن لگایا جداں میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم سرکار دنیا تو زہری پردہ کرن لگے نے
جناب سیدہ اما عائشہ صدیقہ مومنہ دی اما آپ بھی بیٹھیاں نے، جناب سیدہ فاطمہ بیٹی میرے نبی دیو بھی تشریف رکھ دیاں نے۔ میرے کریم نبی نے جناب سیدہ فاطمہ نو سائیڈ تے لے جا کے علیحدہ لے جا کے کن وچ گل کیتی ہے، سیدہ فاطمہ رومن لگ گئیاں۔ پھر میرے کریم نبی نے دوسری گل کیتی، جناب سیدہ فاطمہ دے چہرے تے مسکراہٹ آ گئی۔ وقت گزر گیا، میرے کریم نبی دا انتقال پر ملال ہو گیا ہے۔ ایک دن دو میں ماما تھیاں اما عائشہ تے جناب سیدہ فاطمہ تو ذرا بیٹھیاں نے۔ مومنہ دی اما جناب صدیقہ بنت ابو بکر صدیق پوچھ دیاں نے، فاطمہ ایک گل پوچھنیاں جی اما حکم ہوئے؟ فرمایا میری دی، ایک دن میں ویکھیا جائی میرے سر دے تاج تیرے بابے نے تینو الگ لے جا کے کوئی گل کیتی آئی، تسی رو پئیاں آئے، مڑ گل کیتی آئی، تسی مسکرا پئیاں آئے، او گل کیے؟ جناب سیدہ فاطمہ تو زہرا بولیاں، فرمایا اما جی میرے بابے نے مینو الگ لے جا کے فرمایا آئی بیٹی فاطمہ آج نہیں تے کل میں دنیا تو چلا جاونا نہیں، کل میرا دنیا تے آخری دن نہیں۔ میں اپنے باپ دی زبانی چو جدو دنیا تو جاون دے لفظ سنے آئے، کیڑی تھی جنوں پیو گل کرے میں دنیا چھڑا نالا تے ہووے دھی تے اکھاں میں چتھرو نہ آویں، میں رو کے آکھے آئی بابا میری 5 سال عمر آئی، مینوں ماں خدیجہ چھڑ گئی آئی، تسی ماں والا پیار بھی دیتا آئی، پیو والا پیار بھی دیتا آئی، تواڈے سہارے میں جوان ہو گئی، شادی ہو گئی، اج دنیا تو جاون دا نا لیا نے، مینوں ماں یاد آئی ہے، تواڈا جاونا میرے کولوں برداشت نہیں ہویا ہے، میں تارو پیا سو۔ فرمایا وا تو مسکرا کیوں پیا ہے؟ توجہ، اما عائشہ صدیقہ جدوں اے گل پوچھی ہے میرے تے تواڈے کریم نبی سرکار دیو وجہ پوچھی، جناب سیدہ فاطمہ فرما دیاں نے اما جی میرے بابے نے مینوں دوبارہ جڑی گل کیتی آئی تے میں مسکرا پئی آئی، اے گل آئی، فرمایا فاطمہ پریشان نہ ہوئی، ساریاں تو پہلے اہل بیت دے وچوں مینوں تو آن کے ملے گی، میں تاں مسکرا پئی آمی۔ آخری وقت آیا ہے وصال 3 رمضان نو سیدہ پاک زہرا دا وصال ہے، جناب سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ آپ نے مولا علی نو فرمایا علی مینوں بابے دی قبر تے لے کے چل، رات دا ویلا دائی سیدہ فاطمہ تو زہرا با پردہ ہوئیاں نے، ادھی رات دے ٹائم بابے دی قبر تے آئیاں نے، رو کے آکھ دیاں نے بابا تواڈے بغیر دل نہیں لگدا ہے، کلی سارا دن نالے چکی پینیاں نالے قرآن پڑھنیاں، کدی حسنین دا کھانا بنانیاں نالے قرآن پڑھنیاں، بابا 6 مہینے ہو گئے نے ہن دل برداشت نہیں کردا ہے، دل پھٹن نو آندا ہے، پھلاں نال ولاں ہوندیاں دھیاں ماپا نال دھیاں ہوندیاں، ماپا نال دھیاں ہوندیاں، جویں پھلاں نال ولاں کوئی نہیں پر بھول دیاں نہیں گلاں، قدر اولاد دا ماں پیو جانے کی جانن لوگ بیگانہ، قدر حسین دا ماں فاطمہ
فاطمہ جان یا جانے حسین دا نانا بابا میرا دل نہیں لگدا ہے جداں اتنی گل کیتی رو کے واپس آ گئیاں نے رات ہوئی ہے جناب سیدہ روندیاں روندیاں اکھ لگ گئی بابا خواب وچ آیا ہے فرمایا فاطمہ میری تھی اج آخری رات دنیا تے گزار لے صبح دن چڑھنا ہے تیاری کر لویں بابا تینو لینا آستے آمنا نہیں رات مک گئی دن چڑھیا نہیں جلدی نال فجر دی نماز تو فارغ ہوئیاں نے ویڑے وچ جھاڑو دے لیا ہے حسنین دے کپڑے بھی دھو لے نے دوویں شہزادیاں نو صدقے نوایا ہے بال بیٹھیاں بنا دیاں نے جناب مولا مشکل کشا بارو گھر تشریف لے کے آئے فرمایا فاطمہ سارے کم آج جلدی جلدی مکان دے پے ہو وجہ کی ہے جناب سیدہ فاطمہ بولیاں فرمایا علی راتی بابا خواب وچ ملیا لائی فرما دے پے آئے تیاری کر لویں میں لون آونا نہیں علی میں تیار ہو گئی ہوں بچیاں نو بھی تیار کر لے آئی اج دا دیاڑا تیرا تے میرا آخری دیاڑا علی جتھے رل کے زندگی نہیں بھی ہوئے کدی اونچ کدی نیچ میں محمد دی ہاتھ بن کے معافی منگنیاں علی مولا دوویں ہتھاں نال ہاتھ کھولے زبان وچوں لفظ بولے فرمایا فاطمہ معافی نہ مانگ اے تیرے ہاتھ نہیں یہ تے کملی والے دے ہاتھ نہیں ہاتھ نہ جوڑ آپا تے لڑے بھی کوئی نہیں آئے آپا تے بولے بھی کوئی نہیں آئے علی ایک دل دی گل زبان تے آ گئی ہے یہ آکھی تے میں بول دے وہاں جی زہرا بولو حسن حسین شہزادے کول کھڑے آئے فرمایا جاؤ نانے دی قبر پاک تو ہو کے آؤ دوویں شہزادے نانے دی قبر تے آئے نے جناب سیدہ زہرا بولیاں فرمایا علی پہلا کم دے کری پیغام ہے فرمایا پہلا کم میں کری میں خود اپنے آپ نو غسل دے لیا ہے میری روح نکلن تو بعد کوئی مائی بھی آن کے میں نو غسل نہ دے وے جڑا کفن دے منا ہے میں ایو لباس کفن دے طور تے پا لیا ہے ادو شہزادے نانے دی قبر تے آئے نہیں سفید داڑھی والا بزرگ کھڑا آئی دوواں شہزادیاں نو ویکھ کے فرماندا ہے او پترو کدے آئے ہو بابا اما کلے آئے جاؤ نانے دی قبر تے حاضری دے کے آؤ نانے دی قبر تے آئے ہیں او بابا سفید داڑھی والا بزرگ بولے آؤ فرمایا نانے دی قبر دی حاضری مڑ بھی مل جاسی جاؤ اما دیاں تیاریاں ہو گئیاں نے جا کے اما نو مل لو دوبارہ ماں تو انو نہیں ملنی ہے دوویں شہزادے نانے دی قبر تو دوڑ دیاں واپس آئے 5 سال تے 6 سال عمر آئی اما دے کولوں آن کے کھڑے ہو گئے انجے ہاتھ بن کے ننے ہتھاں نال آندے اما تسی فرما دیو نانے دی قبر تے جاؤ سانو پکے سنڑے مل گئے تسی سانو چھڑ کے جاون لگے ہو اما آج کیڑیاں عمران چھوٹی عمران مرننا ماپے لوگو چھوٹی عمران مرننا ماپے تے چھڑنا جاونی ماوا متریاں کدی بنن نہ ماوا سچی بات سناوا اما سانو پیغام ملا ہے کہ تہاڈی ماں دنیا تو جا رہی ہے سیدہ پاک نے اکھی کھولیاں فرمایا حسنا کہ ایا گلی ہے اما
اما دے سینے نال لگ جاؤ. امام حسن اما دے سینے تے آئے. آخری 2 منٹ توجہ. اما دے سینے تے آئے. ماں منہ چومیا ہے, متھا چومیا ہے. فرمایا میرا حسین کتھے وے؟ اما میں بھی کھڑا ہوں. فرمایا تو بھی ماں دے سینے نال لگ جا. او لوگو اسی پاکاں دا ذکر سارا جگ آکھے کہ کشیا دے ذکر پاکاں دا کردا ہے. اللہ کرے اے مور لگ جاوی سارا جگ تینوں شیعہ دا آکھے قیامت دا دہاڑا ہوئے پاک زہرا فرما دے میرے پتراں دے قصیدے پڑھدا رہیا ہے. او لوگو جڑا کسے دے بچیاں نال الفت کردہ دے پیار کردہ ہے او دا بابا انہوں پیار دے بدلے اپنی جان دیندہ ہے. جڑا محمد دے پترہ نال پیار کرے میرا نبی انہوں قیامت آلے دن سینے نال لا لینا ہے. اے میرے لفظ تا نہیں, میرے نبی نے عیت چکے سجے پاسے جناب سیدہ فاطمہ نال, کھبے پاسے مولا علی, اگے مولا حسن, چھوڑیے جو مولا حسین. اے 4 نے 5ویں میرے نبی 5 تن آئے. میرے نبی نے عیت چاہیں حضور دیاں بغلہ نظر آمن لگ گئیاں. فرمایا اللہم من احبہما و ابیہما و امہما کان معی فی درجتی یوم القیامہ. میرے نبی عیت کر کے عرض کی تھی اللہ دی بارگاہ چ اللہ جڑا حسن نال حسین نال انہاں دی اماں نال انہاں دے بابے نال پیار کرے میری دعا ہے قیامت والے دن جنت وچ میں محمد دا گواٹھی بنا دے. تسی دسو حضور دی دعا رد ہو سکتی ہے؟ تے جڑا پیار کرے انہوں مقام مل سی یا نہ مل سی؟ اللہ اکبر. اس سیانے بزرگ لکھا اسا کا رب دی توحید اتنی بیان کرو کہ لوگ وہابی آکھن, حضور نال اتنا پیار کرو کہ لوگ بریلوی آکھن, صحابہ نال پیار اتنا کرو کہ لوگ دیوبندی آکھن, اہل بیت نال اتنا پیار کرو کہ لوگ شیعہ آکھن. انہاں ساریاں نال پیار ہوئے دسو مینوں بخشش ہوندی ہے بندے دی یا نہیں ہوندی؟ سیدہ پاک سینے نال لایا اور فرمایا علی میں جا رہی ہاں, میرے حسن دا خیال رکھیں, میرے حسین دا خیال رکھیں, میری زینب دا خیال رکھیں. بہنا پھرا سارے 2 دھیاں 2 پتر. پاک سیدہ زہرا سلام اللہ علیہ بولیاں. فرمایا زینب سارے نال پیار کریں پر حسین نو کلا نہ چھڑیں. آئے آئے یہ جھوک اجاڑنی پوی تے اجاڑ دیویں کربلا وچ حسین نو کلا نہ چھڑیں. فرمایا میں آخری وقت وچ دعا کرنی ہاں جے تو حسین دے نال رہی ہوں تے ثابت قدم رویں. ویکھی جدو تیران دی بارش وچ حسین کلا کھڑا ہوئے نا تے مگرو ہاتھ چاہ کے دعا منگی تے آکھی مولا میرے ویر دے پیر ڈول نہ جاویں. او کیسا منظر آئی تے نال پاک زہرا سرکار بولیاں. فرمایا علی میں محمد دی دھی دی ایک اور بھی منی. جی زہرا. فرمایا جدوں میرا جنازہ نکلے تے دین دا چڑھن نہ ہوئے, رات دا ہنیرا ہوئے تے رات دے ہنیرے دے وچ میرا جنازہ لے کے نکلنا تاکہ کسے دی نظر بھی میرے اس جنازے تے نہ پہ جاوے. میں محمد دی دھیاں, میں پردہ دارا, میں اتنا بھی گوارا نہیں کر سکتی. سلام اے سونے مدینے والیاں غور حضور ضرور کرنا ساڑھے ترلیاں تے ہتھاں جوڑیاں اساں لوڑ تساڑی ہر ویلے پر تساں لوڑ کی اساں دے لوڑیاں دی تیرے در تے آن کے ڈگ پئیاں جی ماری ہوئی میں تھکیاں تھوڑیاں
پوچھے میں کو جینا ایک کو جی کون گالے سردار تو اتنا آنکھ دلی میرے اٹھانی چرے والے یا صدقہ نے آل رسول یہ سلام آج زانا ہو قبول بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلا آل سیدنا مولانا محمد وبارک وسلم علیہ بار الہ تیرے بندے تیری پاک بارگاہ حاضر ہوئے دور تو قریب تو سارے تیرے بندے کم چھڑ کے تیرے گھارے چاہے یا اللہ عظیم اجتماع ہے یا اللہ مسجد شریف کے اندر باہر برامدے دے اندر چھتہ پہ تیرے بندیاں نے کٹھیاں ہو کے تیری بارگاہ میں سبحان ربی الاعلیٰ دیا تسمیاں پڑھیاں اے کریم اللہ جڑا نیک بندہ جدا سجدہ کرنا تینوں قبول آ اس نیک بندے دے صدقے باقی ساڑھے سارے دے سجدے قبول فرما اے بار الہ اس نیک بندے دے صدقہ جی میں اتھے صلاۃ والسلام کٹھیاں ہو کے پڑھے نے مدینہ شریف کے اندر حضور دے روزے دے سامنے صلاۃ والسلام پڑھن دی بھی توفیق عطا فرما دے اے کریم اللہ اپنے حبیب دا صدقہ رمضان المبارک شریف کی بابرکت گھڑیاں ایک منہ وچ روزہ بد اکھی اگے یار دا روزہ اور روزہ کھولیے ایسی توفیق عطا فرما اے کریم اللہ سارے دی حاضری قبول فرما بیماراں کو شفا دے دے اللہ ساڈے علاقے تے اپنا کرم فرما دے حضور دی امت تے کرم فرما دے جڑے فوت ہو چکے ساڈے جو قبراں چلے گئے انہاں دی بخشش فرما اللہم اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ علی حبیب محمد وآلہ وصحبہ آمین اجمعین